حضرت انس بن مالک فرماتے ہیں میرے کملی والے نے دعا کی تھی، فرماتے ہیں جے رب کعبہ دی قسم نبی نے چہرے دے ہاتھ نہیں پھیرے، فرماتے ہیں میں ویکھے سارے مدینے دی فضا تے کالیاں بدلیاں چھا گئیاں، اجے نبی پاک منبر تو اترے نہیں، فرماتے ہیں مدینے دے نی بارشیں ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ چوندی ہیں تے پانی دے قطرے نبی پاک دی داڑھی مبارک تے پہ گر دینے، فرماتے ہیں نبی کریم گھر چلے گئے، جمعہ دا سارا دن بارش ہوندی رہی، ساری رات بھی بارش ہوندی رہی، اگلا دن بھی بارش، اگلی رات بھی بارش، اتوار دا دن بھی بارش، سوموار دا دن بھی بارش، منگل دا دیاڑا بھی بارش، بدھ بھی بارش، جمعرات بھی بارش، اگلا جمعہ آ گیا، نبی کریم منبر تے بیٹھ کے خطبہ پہ دین دینے، اوہی پنڈو اٹھ کے کھلو گیا تے سر وچ ہاتھ مار کے کہندے کملی والے مارے گئے، میرے آقا فرمایا اے دے پچھلے جمعے بھی آکھیا سی، کہن لگا سونیا بارش بند کرا دے، اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے۔ دنیا دے بازار ایسا مڑیال جاؤ گے نا تے ویکھ لو دن نو کھل دینے، ہون جاؤ تے سارا بازار بند ہے، دنیا دے بازار دن نو کھل دینے، او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھل دا ہے، او دی رحمتان دے بازار دے کھلنے دا وقت ہے، ماسٹر جی ایک کھلنے دا وقت ہے، او دی رحمتان دے بازار دے تے اللہ دا والے دی خریداری دا وقت ہے، اس ویلے دنیا دار سو جاندے نے تے اللہ والے جاگ پیندے ہیں، اے اللہ والے دے جاگن دا ویلا ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، رحمت منگن والیاں کارن کھلا ہے دروازہ، تو رحمتان دے کھلنے دا وقت، دروازے دے کھلنے دا وقت، ہن رب تے سارے دے۔ اچھا جی اجازت دے تے میں قرآن پڑھاؤں کدھا رب ہے، اپنا بھی تے نال دے دا ذرا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے، سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے ان جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ پروردگار نے فرمایا حمد ساریاں سے اللہ واسطے جیڑا رب العالمین اپنی باری آئی فرمایا میں رب العالمین سارے عالمین دا رب اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندہ ہے۔ اللہ نے فرمایا میں سارے عالمین دا رب پر جدو قسم دی باری آئی اللہ فرمایا فلا بربک، اللہ نے فرمایا میں نو تیرے رب دی قسم ہے، عرض کی تھی اللہ تو سارے دا رب ہے، عالمین دا رب ہے۔ اللہ نے فرمایا جگ والے ہو رب تے میں سارے دا ہوں، پر میں نو سارے جگ دا رب بن کے اینا ناد نہیں آیا جنہ محمد رب بن کے ناد آیا۔ اللہ فرماتا میں نو تے ناد ہی محمد رب بن کے تے جے رب اپنی پہچان کملی والے دے نا تو کران دے تے دس میری تیری پہچان محمد باج رہ کی جان دی ہے، پھر مرتبے تے انہوں نے ملے نا جنہ دی پہچان کملی والے دا نام ہوئے۔ اللہ بھی اپنی پہچان یار دے ذریعے کرا رہے ہیں،
اللہ فرما فلا و ربک تیرے رب دی قسم ہے. یا اللہ کیوں؟ آدم دے رب دی نہیں. ایک دن نا نبی پاک عائشہ صدیقہ نے فرماتے نے جدو تو میرے نہ راضی ہوئے میں نے پتا ہوندہ ہے تے جدو ناراض ہوئے میں نے ادو بھی خبر ہوندی ہے. اما شرط کر دیں یا رسول اللہ تو انہوں کی میں پتہ لگ دا میں راضی ہاں کہ ناراض ہاں. حضور نے فرمایا جدو تو ہوئے نا میرے نہ راضی تے پھر تو گل کریں تے کہنی ہے منو رب محمد دی قسم ہے. تے جدو تینو غصہ ہوئے تے پھر تو گل کریں تے کہنی ہے منو حضرت ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے. تے اما عائشہ کو بول کے عرض کر دیا نے یا رسول اللہ اے ابراہیم علیہ السلام دا تے ایویں میں نا ہی لینیاں دل وچ تے اس ویلے بھی تسی وسدے ہوندے. یعنی کہ اللہ بھی آپ پسند کردہ میں نے محمد دا رب آکھیا جاوے. میں نے لوگ کہن محمد دا رب. عرض کی تھی یا اللہ انج کیوں فرما رہے کہ میں نے تیرے رب دی قسم ہے. اللہ نے رضا فرمایا جدوں عالم ارواح دے اندر اللہ نے پوچھیا سی دسو میں کدھر رب ہوں دسو میں تو آڈا رب کہ نہیں. اللہ فرمایا الستو فی ربکم. اس ویلے بھی خاموش رہی تو آڈیاں روحاں بھی خاموش رہیاں سارے نبیاں دیاں روحاں بھی چپ رہیاں. کملی والے دی روح بولی عرض کی تھی قالو بلا ہاں تو ساڈا رب ہے. سارے نبیاں دیاں روحاں بھی بولیاں میں تے تسی بھی بول پہ. آدم تو لے کے آخری مومن تک ہر روح نے بول گیا کہ قالو بلا ہاں تو ساڈا رب ہے. اللہ نے فرمایا لوگوں جدو میں پوچھیا سی میں کدھر رب سارے چپرے محمد نے آکھیا ہاں تو ساڈا رب ہے. اللہ فرمایا کملی والیا مینوں رب منیا بھی پہلے تو ہی سی کہ مینوں قسم بھی تیرے رب دی. مینوں رب منیا ہی تو پہلے میں سارے تو پہلے رب بنیا ہی تیرا تو مینوں سب تو پہلے رب آکھیا تو مینوں تیرے رب ہون دی قسم ہے. اللہ کتنی لذت نال محبوب کریم علیہ السلام دا یار ساڑھے واسطے لذت ہے نا. اللہ کہتے پیار نہ پرمارے تیرے رب دی قسم ہے. تھوڑا ہو رولا بولو تیرے رب دی قسم. گرامی قدر حضرات میں دا ترجمہ جو کریا کرنا رب آکھیا سونے محبوبہ تیرے سو ناز اٹھانا لوکی میریاں قسماں کھا دینے نہ تیریاں قسماں کھانا نوجوان ساتھ پاک دے در اللہ نے رشا فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک. اللہ نے رشا فرمایا کملی والے آؤ مینوں تیرے رب دی قسم ہے جیڑا تینوں حاکم نہیں مندا میں انہوں مومن نہیں مندا. اللہ فرمایا تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہیں ماندا میں انہوں مومن. ان مومن ہونے واسطے ضروری کیے کہ نبی نو حاکم مننے. بھائی اسی تے سننی اسی تے ماننے ہیں تسی تے بولو سبحان اللہ. اللہ فرماتا میں نے قسم تیرے رب دی جیڑا تینوں حاکم نہ مننے میں انہوں مومن نہیں مندا. اللہ نے اپنے محبوب نے کائنات دی ساری حکومت عطا کر دی تھی. فرمایا کائنات بنائی تے میں پر نام محمد لگا دیتی. ساڑا گھر بنے کوٹھی بن جائے تے اسی نیم پہ لیٹ لگانے ہیں جٹ ہاؤس بٹ ہاؤس چیمہ ہاؤس چٹا ہاؤس گمن ہاؤس. اسی اپنا نام لکھنے ہیں کیوں آن والی نسلوں نے پتہ لگ جائے ایک گھر بنایا کنے. آدم علیہ السلام جدو دنیا تے تشریف لے کے آئے اپنے بیٹے حضرت شیس علیہ السلام نے بٹھا لیا. فرماتے نے پتر جدو اللہ نے میرے جسم میں روح پھونکی اللہ نے فرمایا بنا فخت فیہ من روحی.
اللہ نے جدو میرے وجود دے اندر اپنی روح پھونکی، فرما دینا میں نے اللہ نے فرمایا تب جنت چلے جاؤ، فرما دینا میں جدو جنت چگے آؤ، جنت مین گیٹ تے محمد نہ لکھیا سی، اللہ نے دسیا دنیا والے ہو تسی کوٹھی بنا کے اپنا نام لکھ دے ہو، نہ جنت بوے تے محمد نہ لکھے دسنا چاہنا، بنائی تے میں نام محمد لا دیتی، بنائی میں پر نام یار دے لا دیتی ہے، اتھے اونے ہونا جڑا محمد دے نا دے نارے ماردہ آوے گا، اتھے او آوے گا جنت دے اندر جڑا یار دا نا لین والا ہوئے گا، اللہ نے ساری کائنات اپنے یار دے نامے لگا دیتی، اجازت دیو ترجمہ کروا کے دے حضرت پیر باہو کو لوں، بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ، اور کوشش کرو ایک، ویسے میں ہند سندھ دنیا پورا پاکستان گلی گلی میں پھر کے ویکھ لیا، 22 سال ہو گئے میں نوں سڑکاں تے الحمدللہ میری زندگی گزری ہے، سرکار دے صدقے تے سرکار دے ذکر لئی میں نوں لگدا جڑا لنگر پہلے ونڈ لیندے نا او سبحان اللہ ذرا ہولی بول دے کوئی انج دا مسئلہ تے نہیں بھائی، ہے نا لنگر ہے جی ہون تے باندھی سبحان اللہ بولو لنگر ہے نا، جڑا حضور دے لنگر تے پالدا او بولے سبحان اللہ، عارفان دے سلطان نے دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا، آپ ارشاد فرماتے ہیں بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا او نال صفات سر بر عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جے رائے دے پسارا میں قربان تنا تھی باہوں جنا ملیا نبی سہارا، اے سورج جڑا سویرے طلوع ہوندا ہے انہوں کون طلوع کردا ہے؟ اللہ، تے غروب کون کردا ہے؟ اللہ، چن کون طلوع کردا ہے؟ اللہ، تے غروب کون کردا ہے؟ اللہ، زندگی تے حیات دا مالک کون ہے؟ اللہ، اللہ نے فرمایا معبود تینوں بنایا کائنات دا حاکم، اچھا تے یا اللہ کے جدہ حاکم بنائے، اللہ فرمایا سورج چاڑ دا تے میں وہاں پر جے ڈوب بھی جاوے نا تے تینوں بھی کدے لوڑ پوے تو بس اشارہ کری، میں پاویں ادھروں چاڑنا تیرا جی کرے تے ادھروں چاڑ لمیں، تینوں انج دا حاکم بنایا ہے تے پاویں انگلی دا اشارہ کر کے چانل کھیڑ دا روی، سونیا تے انہوں بنا جو کائنات دا حاکم دیتا ہے، اگلی گل کرا اس آیت پاک کے لفظ بڑا لطف اللہ نظیری صاحب میں ادھے تے بحث تھوڑی کر کے ہے تے علمی بحث مگر میں چونکہ خطیب ہوں میں آسان کر کے عرض کراں گا، اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون، تیرے رب دی قسم ہے او مومن نہیں کون حتی، آج لفظ نا حتی یہ بڑے لطف والے، نحو دے اندر کہندے نے کہ حتی لانتہاء الغایہ، حتی عربی دے اندر اوتھے آندہ جتھے غایت دی انتہا ہو جائے، غرض دی انتہا ہو جائے، مطلب کی آسان کر کے عرض کرا، سورۃ القدر دے اندر اللہ کریم نے ارشاد فرما انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی آگے حتی ہی حتی مطلع الفجر، اللہ نے فرمایا کہ انا انزلنا فی لیلۃ القدر، اسا قرآن قدر والی رات نازل کیتا، قدر
قدر والی رات کی اللہ فرما دو رات فرشتے نازل ہوندے نے تے جبریل نازل ہوندے نے یا اللہ کدوں تک اللہ نے فرمایا ہے حتی مطلع الفجر فجر تک فرشتے او جڑی تک کے نا دیسی ماحول پنڈ دا دیہات دا ماسٹر جی میں آسان کر دے میں ٹک لا دیتا رب نے اس ٹک تو ادھر کچھ نہیں اللہ فرماندا حتی جے تے فجر تک فرشتے نازل ہوندے رہن جبریل بھی آوے تے شب قدر تے جے حتی نے دسیا فجر تو پہلے فرشتے ہونا بند ہو جان جبریل بھی نہ آوے تے شب قدر نہیں اے حتی نے دسیا اللہ نے ٹک لا دیتا بولے ہی نہیں سبحان اللہ ایک ہو رہا ہے پڑھا بھائی حتی دی تاکہ بات آسانی نہ سمجھ آ جائے اللہ نے رجا فرمایا کلو وشربو حتی یتبین لکم الخیط الابید من الخیط الاسود من الفجر اللہ نے فرمایا کلو وشربو کھاؤ تے پیو کدوں رمضان شریف دیاں راتاں یا اللہ کدو تک اللہ فرماندا حتی یتبین لکم الخیط الابید من الخیط الاسود من الفجر اللہ فرماندا جب تک کالا دھاگا سفید تے سفید دھاگا کالے چ نہ چلا جائے حتی یتبین لکم الخیط الابید من الخیط الاسود من الفجر اللہ فرما جب کالا سفید تے سفید کالے چ نہ چلا جائے دھاگا اتنی دیر تک کھاؤ پیو یعنی جب تک رات دن وال تے دن رات وال نہ ٹر پوے اللہ فرماتا جب رات دن کٹھے ہو جاندے طلوع فجر ہو جائے کھانا پینا بند اے حتی نے دسیا ایتھے آ گئی حد لگ گئی اللہ نے فرمایا اس تو بعد کھاویں تے روزہ ٹوٹ گیا اور روزہ ہی نہیں جڑا فجر دے طلوع تو بعد تک کھادا جائے اے حتی نے دسیا نوجوانوں اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک اللہ نے دسیا جے فجر دے بعد تک فرشتے ہوندے رہن او بھی شب قدر نہیں جے فجر تو پہلے انہیں بندے ہو جان او بھی شب قدر نہیں اللہ نے دسیا جے فجر تو بعد کھاوے پیوے او دا روزہ کوئی نہیں فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکمون انجی کملی والے جیڑا تینو حاکم نہ منے او دے پلے ایمان میں کوئی اے حتی نے حد لگائی جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ گل مشکل میں آسان کر دیتی حتی نے حد لگا دیتی آؤ ہن میں تانوں حدیث پاک جو سناواں میرے نبی دی حکومت نبی پاک منبر ختم نبوت ہے بہ کے نہ خطبہ جمعہ دا دے رہے تھے اچانک ایک پینڈو اٹھ کے کھلو گیا سیرے چا ہاتھ مار کے کہندہ کملی والیا مارے گئے نبی کریم نے فرمایا کی ہویا عرض کردہ یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے جانور پیاس نہ مر رہے تھے لوگ پیاس نہ مر رہے تھے یا رسول اللہ مارے گئے اچھا سچی دسو جنہ دے جانور مردے ہونگے انہاں رب کل بارش نہیں منگی ہوئے گی پھر نبی کل کیوں آئی انہاں دا عقیدہ اے نہیں سی نا کہ نبیوں کل مگیاں شرک ہو جاندہ ولیاں کل مگیاں شرک ہو جاندہ نہیں انہاں دا عقیدہ اے سی سونیاں سانو دیوے نہ دیوے تینوں تے دیوے ہی دیوے تینوں تے دیوے تو تے محبوب ہے نا تے محبوبہ نو کی عقیدہ کسے کوئی انج دے بھی ہوندے نا دروازہ کھٹکا ہونا تو انہوں نے پتا کی کہی دا بچے نو کہی دا کہو گھر کوئی نہیں بچہ بھی جا کے ابو کہندے نے میں گھر کوئی نہیں بعضو ہوندے نے بیل لاوے دروازہ کھٹ کے تو انہوں نے کہی دا بیٹھا کے بٹھاؤ تے میں آنا کچھ او ہوندے نے انہوں نے آکھی دا جی جلدی آؤ جی بیٹھو تو کچھ او بھی ہوندے نے او جدو بیل دیوان تے انہوں نے باہر آکے آپ آکھی دا تُساں بیل کیوں دیتی ہے تُسی ڈریکٹ آؤ گھر تو آڈا ہے بوا تو آڈا ہے سارا کوئی تو آڈا ہے
محبوباں دے نال کوئی ونڈی تے نہیں نہ ہوندی محبوبہ نو کہیدا جی سارا کچھ جی تہاڈا ہے اللہ فرمایا ماہیا میرا محبوبہ تو ہویوں جو محبوب ہیں تو مانگتے اسی دے دینے سونیا تو نام بھی مانگے تو دل چ ارادہ کر گرامی قدر حضرات او پنڈو اٹھ کے کھلوتا تے انہیں عرض کی تھی سونیا بارش نہیں ہو رہی تے دعا کرو بارش آ جائے ان بارش برسانا تے اللہ دا کام ہے نا قرآن مجید دے اللہ نے فرمایا اور رب جڑا تواڈے واسطے آسمان تو بارش تے پانی برساندا ہے انہوں پینڈو نے میرے نبی دی بارگاہ چ عرض کی تھی یا رسول اللہ بارش چاہیے کون ہے والی فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ جدو میرے نبی انہا فرمانا حضرت انس بیٹھے کہتے ہیں میں نہ جلدی نال اٹھ کے تے او مکہ دے پہاڑا ملتے آسمان وال ویکھیا فرماندے نے رب کعبہ دی قسم ہے مدینے دے اتے آسمان تے ایک بدل دا ٹکڑا بھی نہیں سی ایک بدل دا ٹکڑا آپ نے فرمایا حضور نے فرمایا ہاتھ اٹھاؤ دعا کریے آپ فرماندے نے میں دیکھا ادھر نبی پاک نے ہاتھ چاہے ادھر فرماندے نے میں او ویکھیا تے مدینے دیاں دور پہاڑیاں چونا کالے کالے بدل ٹر پے تے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے یار بدل تے بارش خدا دی رحمت ہوندی ہے نا تے برسنی سی رحمت تے برسنی بھی ہے سی پرواہ مدینے دے تاجدارا ہورے تیرے ہتھاں دیاں اڈیکاں پی کر دی سی کدو ماہی دے ہاتھ اٹھاوان تے سی ٹر پئیے حضرت انس بن مالک فرما دے میرے کملی والے نے دعا کی تھی فرما دے اجے رب کعبہ دی قسم نبی نے چہرے دے ہاتھ نہیں پھیرے فرما دے میں ویکھے سارے مدینے دی فضا تے کالیاں بدلیاں چھا گئیاں اجے نبی پاک منبر تو اترے نہیں فرما دے مدینے دے نی بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ چوندی ہیں تے پانی دے قطرے نبی پاک دی داڑھی مبارک تے پہ گر دینے فرما دے نبی کریم گھر چلے گئے جمعہ دا سارا دن بارش ہوندی رہی ساری رات بھی بارش ہوندی رہی اگلا دن بھی بارش اگلی رات بھی بارش اتوار دا دن بھی بارش سوموار دا دن بھی بارش منگل دا دیاڑا بھی بارش بدھ بھی بارش جمعرات بھی بارش اگلا جمعہ آ گیا نبی کریم برتے بہ کے خطبہ پہ دیں دینے اوہی پینڈو اٹھ کے کھلو گیا تے سر وچ ہاتھ مار کے کہندے کملی والے مارے گئے میرے آقا فرمایا اے دے پچھلے جمعے بھی آکھیا سی کہن لگا سونیا بارش بند کرا دے اگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب مر چلے اگے بھوکے مر چلے سا تے ہن ڈب ڈب مر چلے ہاں حدیث پاک جو نا میرے نبی پاک مسکرا پہ اس طرح کیتا میرے نبی پاک نے حضرت انس فرما دے میں ویکھا جدھر جدھر حضور دیاں انگلیاں مبارک ٹر دیاں جا رہیاں ادھر بدلان دے قافلے بھی ٹر دے جا رہے میں تیری حاکمیت صدقے تے تیری حکومت تو قربان جاواں میرا نبی دنیا تے بھی حاکم ہے تے آسمان دا بھی تائیوں میرے نبی نے فرما میرے دو وزیر زمین تے نے تے دو آسمان تے نے تے وزیر اوتھے بنائی تے نے جتھے بادشاہی ہوئے حضور نے فرما زمین تے میرے وزیر عمر تے ابو بکر نے تے آسمان تے میرے وزیر جبرائیل تے میکائیل نے پتہ زمینہ دا بھی بادشاہ میرا نبی تے آسمان دا شہنشاہ بھی ساڈا نبی گرامی قدر حضرات میرے نبی نے اللہ نے بادشاہیاں عطا کی دیا گرامی قدر اللہ نے شاہد فرمایا کملی والے آؤ جڑا تینوں حاکم نام نے میں انہوں مومن نہیں واندہ اللہ نے قسم اٹھا کے کہہ دیتا اللہ فرماتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا پروردگار نے ارشاد فرما دنیا والو جڑے گناہ کر لین اپنی جاناں تے ظلم کر لین اللہ فرماندا میرے کملی والے تے پھپھی آ جاؤ عرض کی دیا اللہ گناہوں تے تیرا کیتا ہے اپنے دروازے تے بلا لے
اللہ فرما جڑے گناہ کر لیں جنہاں نے معافی لینی ہوئے در مصطفیٰ تے آ جاؤ عرض کی تھی اللہ معاف کر دے میں گا اللہ فرمایا محمد بوے آکے اللہ کو معافی مانگو عرض کی تھی اللہ پھر معاف کر دے میں گا اللہ فرمایا اجے بھی نہیں کرانگا کہ اللہ معافی کی میں ملے گی اللہ فرمایا گناہ کر کے در مصطفیٰ تے آ جاؤ اللہ کو معافی مانگو کملی والا سفارش کر دے بے میں معاف کر دے گناہ رب دا تے معافی در مصطفیٰ تے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے سی حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی مائی نال ٹر گئی آپ فرماتے نے مائی جدو طواف کعبہ کرے نا تے طواف کر کے جدو مائی آوے نا حجر اسود دے سامنے تے اس طرح استلام کر کے نا مائی تے آنکھیں وے ربا بخش دے چنگا رہ جائے گا بخش دے چنگا رہ جائے گا مائی پھر جدو آوے نا چکر لگا کے اس طرح استلام کر کے آنکھیں ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے پھر استلام کر کے آنکھیں ربا بخش دے چنگا ہی رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے اساں مائی نو کعبے دے قریب کھڑا کر کے آکھے اماں ایڈی دور پاکستان تو رب نے تنوں اپنے گھر بلائے او دے بیڑے چ کھلو کے انہوں ہی دھمکیاں لگائی جانی ہیں تے او تینوں نہ بخشے تو کر کی لمے گی تے مائی رو پئی تے کعبے وال ویکھ کے کہنے لگی میں کی کر لینا میں تے رب نوں جی پئی آکھنی ہے ربا بخش دے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی سبحان اللہ ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی اتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوئے آگے اسا کوئی ہونا بلتے نہیں نہ پھر ویکھنا پھر تے مائیا اسا تیرے والی ویکھنا نا ترجمہ کروا کے دے حضرت پیر باہو سبحان اللہ نام ہی بولو تقریر میں کر کے ہی جانی سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا تے رب خانے کعبے ہونا رب علم کتابی لبے اور انا رب وچ محراب او گنگا تیرتھ او مول نہ ملے مارے پینڈے بے حساب او جددہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب